ٹر جاندیاں نے مڑ کے واپس نہیں جے آؤندیاں اپنے ماں باپ دا ادب کریا کر اپنی ماں دی محبت یاد رکھیا کر اپنی ماں نال پیار کریا کر انہاں دے قدم دبایا کرنا اسے واسطے میں محبت دا جملہ بول جاواں عظمتاں کی سونا ماں دیاں عظمتاں کی سونا ماں دیاں تار دین دیاں جے دعاں ماں دیاں تار دین دیاں جڑا دعاں لیندا وے کہے ذرا سبحان اللہ اوے تار دین دیاں جے تو ماں دیاں اور رو پائے محمد مصطفیٰ یاد جد آیاں وفاواں ماں دیاں یاد جد آیاں وفاواں ماں دیاں ماں ایک باغ بہشت دا بوٹا تے جس دیاں نے ٹھنڈیاں چھاواں در در تو تکے پین اونانو تے مر گئیاں جناں دیاں ماما تے پائی پائیاں دے دردی ہندے تے پائی پائیاں دیاں باما باپ سرام دے تاج محمد تے ماما ٹھنڈیاں چھاواں تار دین دیاں جے دو ماں دیاں ان اگلا جملہ سنیا جے اللہ پیارا جب تک گھر نہیں آمندہ رین بوے تے نگاہ ماں دیاں رین بوے تے اللہ جنہاں دے ماں باپ زندہ نے خدمت دی توفیق دے وے اللہ جنہاں دے فوت ہو گئے نے اللہ جنہاں دے ماں باپ ٹور گئے اللہ قبرانو جنت دا باغ بنا دے وے میرے ابیرہ اے او رشتے نے جڑے ٹور جامن تے مڑ کے لب دے نہیں لب دے تیسری گل وقت تھوڑا چوتھی گل سنیا دے حکیم لقمان چوتھی وصیت آخری وصیت سنیا دے عزیزان من میرے ابو سلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا دراؤ حضرت حکیم لقمان فرمان دینے پہلی وصیت پتر شرک نہ کرے آدے اے تسی بھی یاد رکھے آدے زندگی دے اندر رب تو علاوہ کسے نو سجدہ نہیں جے کرنا اللہ تو علاوہ سجدہ نہیں کرنا اور دوسری وصیت اور ایک کسے عمل دے کول جانا پیرم دا میں جی سب کچھ جانا او جھوٹ بول دائے سارے غیب دا علم رکھن والا کون ہے اللہ دی ذات میرے ابیرہ تیسری وصیت فرمایا ماں باپ دا دل نہیں دکھانا انہوں چوتھی وصیت سنیا دے فرمایا میرے بیٹے یا بنیا بیٹے نو کیا جامدہ یا بنیا اقیم الصلاۃ فرمایا میرے بیٹے نماز نو ضائع نہیں کرنا نماز پڑھنا میرے پترا زندگی اندر نماز نہ ضائع کریں اور جڑا بندہ نمازی ہوندہ وے او دی بڑی عزت ہوندی دے اور جڑا بندہ نمازی ہوندہ دے او دا دنیا والے بڑا حیا کر دینے اور جڑا بندہ نمازی ہوندہ وے اللہ بھی اوندا حیا کر دا دے اور جڑا بندہ نمازی ہوندہ وے آسمان دے فرشتے بھی حیا کر دینے اور جڑا بندہ نمازی ہوندہ دے رشتہ دار محلے والے بھی حیا کر دینے اور نماز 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 ایمان دا حصہ وے اللہ نے اسلام دے 5 ارکان بنائے نے جی
دے اندر نماز دا بھی ذکر ہے۔ میرے ابیرہ توجہ کرنا درا، میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے فرمایا بین العبدی و بین الکفری ترک الصلاۃ، فرمایا جڑا بندہ نماز نہیں پڑھ دا او گل یاد رکھے آجے او کافر تے مسلمان اندر جڑی چیز فرق کر دیے انہوں نماز کیا جاندہ وے۔ اے مسلمانوں نماز اندر بڑی برکت جے، اے نماز اندر بڑا سکون جے، اے نماز اندر بڑی راحت ہے، اے نماز اندر بڑی محبت ہے، اے نماز اندر بڑی لذت ہے، اے نماز اندر اللہ نے سکون میں رکھے آوے، اے نماز بے حیائی تو بچام دی دے، اے نماز جڑی فحاشی تو بچام دیے، اے نماز ادا کریا کر، نماز پڑھیا کرنا۔ آمدہ حضرت جی میں کل نماز پڑھاں گا، آج میرے کپڑے ٹھیک نہیں، میں کل نماز پڑھاں گا۔ اے نوجوانوں اے جڑے نوجوان کہیں دینے نا میں کل نماز پڑھاں گا، آج میرے کپڑے ٹھیک نہیں نے، اے کل شیطان دا بہکاوا جے، جڑیاں نیکیاں کرنیاں نے آج تو ہی کریا کرنا، اے کل کر دیاں کئی ایسے نوجوان نے نا جنہاں نے کل نماز پڑھنی سی آج خیاڑے کلام دے قبرستاناں دے اندر لیٹے ہوئے نے، آمدے سن کل پڑھاں گے، اے کل کر دیاں موت دا پیغام آگیا وے، اے کل کر دیاں اے زندگی دے سا مک گئے نے۔ میں اللہ دا واسطہ دے کے کہندا دے اے بے نماز ہو کے نہ مر جاویں۔ آج کئی نوجوان ایسے نے اور جنہاں نے عید دی نماز پڑھی ہوئی ہے۔ اے نوجوانہ ایک گل یاد رکھیں، اے جوانی صدا نہیں ہو رہنے، آقا فرمان دینے جیڑا نوجوان نمازی ہے اور جیڑا نوجوان جیڑا تہجد پڑھنے والا اشراق دا اہتمام کرنے والا اللہ عرش دا کل قیامت نو عرش عظیم دا سایہ عطا کر دے وے گا۔ جیڑا بندہ نمازی ہے آقا فرمان دینے اور جیڑا نماز نہیں پڑھ دا میرا دل کر دا وے میں اونا کرانو آگ لا دے ماں جنہ کرام دے اندر نماز نہیں پڑھی جام دی۔ اللہ دا واسطہ نمازی بن جاؤ، اللہ دا واسطہ نماز نو ضائع نہ کریا کر۔ اذان ہو جاوے اے اذان نماز دا ٹائم ہووے نا، اے بیت اللہ دا طواف رک جاندہ وے لیکن تیری فیکٹری دا دروازہ کیوں نہیں بند ہوندا، اے اذان ہووے میرے ابیرہ بیت اللہ دا غلاف بیت اللہ دا طواف رک جاندہ وے میرے ابیرہ تیری بیکری بند نہیں ہو سکتی، تیرا گھر بند نہیں ہو سکتا، تیرا موبائل بند نہیں ہو سکتا۔ میرے ابیرہ رب نے عزت دیتی یا رب نے زندگی دیتی یا انہوں ضائع نہ کریا کرنا۔ میرے ابیرہ اے نوجوانوں او ویکھو ساڑی فوج دے نوجوان جیڑے نے اے بارڈرام دے اوپر کھڑے نے، اسلامی سرحدان دے اوپر کھڑے نے نا، اے زندگی موت دا پتہ نہیں۔ میرے ابیرہ اسلام دی خاطر اور ملک پاکستان دی خاطر کھڑے نے۔ ایک فوجی نوجوان دی میں ویڈیو ویکھیے میرے ابیرہ شہادت کھڑا وے تے وضو کر کے نماز پیا پڑھ دا وے اور نماز دے اندر کہہ رہا اللہ سانو فتح عطا کر دے، فتح عطا کر دے۔ اے نوجوانوں کیڑے ہنیریاں دا انتظار پہ کر دے ہو، اے کیڑے طوفاناں دا انتظار کر رہے ہو۔ آئے دن اے زلزلے آ رہے نے، آئے دن اے جدو پاکستان تے میرے ابیرہ جڑا ہمسایہ ملک ہے ادھے اندر جنگ چھڑی ہوئی ہے، پتہ نہیں کتے زندگی دے سا مک جانے نے، پتہ نہیں کیڑی رات سونا تے اٹھنا میں نصیب ہونا کہ نہیں ہونا۔ اے ساڑھے فوج والے نوجوان جیڑے نے اپنی جان تلی تے رکھ کے پہ لڑ دینے۔ اللہ دی قسم اللہ میں اونا دی عظمت نو سلام پیش کرنا ماں اونا نوجوانانو مانے کروں ٹورے آوے آمدیے پترا جتھے پیر ہووی اوتھے ہی خیر
ہووی اے فوجیاں دیاں ماما انہاں دناں دے اندر سہمیاں ہویاں نے پتہ نہیں کی بن جانا انہاں ماما دے لال جڑے نے اوتھے کھڑے نے اج فوج دے بارے بکواس کرن والے آؤ اج فوج نہ ہوندی تے ملک پاکستان مٹ جاندا اے شیطان انڈیا والے اے جڑے بھارت دے نوجوان میرے ابیرا اینا چالاں دے اندر اسلام مک جاوے پاکستان ختم ہو جاوے اے سارے بولے آجے انڈیا تے مٹ سکدا ہے پاکستان مٹ سکدا نہیں جے مٹ سکدا اے تے اسلام دی بنیاد تے بنیا میں اے نوجوانوں نماز پڑھ کے اپنے ملک واسطے دعاواں کریا کر اللہ ساڈے ملک دی حفاظت فرمائے ساڈے پاکستان نو اللہ آنچ وی نہ آن دے اللہ ساڈے ملک دے اداریاں دی حفاظت فرمائے اللہ ساڈے جامعہ دی حفاظت فرمائے اللہ ساڈے دینی مدارس دی حفاظت فرمائے مرید کے دے اندر میرے ابیرا مذہب دے ام القرآن شہید کیتا گیا اور دعا کریا کر اے نہ ہوئے پتہ نہیں کتھے زندگی دے سامک جانے نے حضرات گل لمبی ہو گئی ہے توجہ حکیم لقمان فرمان دینے فرمایا میرے پتر نماز نہ چھڑیا جے ان آخری گل نماز دی آئیے سنیا جے میرے ابیرا ایک مائیں ادیاں دو بیٹیاں سفر کر رہیاں نے سفر کر دیاں توجہ مسلمان دی شان کیے جڑا مسلمان ہوندہ اور نماز ضائع نہیں جے کر دا اے ماں جڑی یہ دو بچیاں نالیں اللہ کے والیاں نے قرضے دی بجا تو نہ اینا اللہ کے دے اندروں کٹ دیتا وے قرضہ دینا اینا کھیا نکل جاؤ یا قرضہ دے دے وہ اے ماں اپنیاں دو بچیاں نو لے کے سفر کر رہی ہے نا اے چل دیاں ایک نام دا مسلمان ہے او دا دروازہ کھڑکایا وے ہم دیئے میں علیوی خاندان دی عورتا علوی خاندان کون ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے خاندان دی میں عورتا او نام دی لڑی دے بچوں ماں آج رات میں نو اپنے کار دے اندر پناہ دے دے میریاں بچیاں نال نے جوان بچیاں نے تے میں نو ڈر رگ رہا وے میرے ابیرا تے نام دا مسلمان کھیندا وے آمدہ جا تیرے واسطے جگہ کوئی نہیں اے کسے غیر مسلم دے کر دا اے نام دروازہ کھڑکایا وے نا آمدیاں نے تسی غیر مسلم دے میں اپنیاں بچیاں نو لے کے سفر کر رہی ہوں تو اللہ دا واسطہ وے آج رات میں ٹھہرنا چاہنے ہوں اے دن چڑھ جاوے گا اسی واپس ٹور جاوانگے اے غیر مسلم کہندہ آ جاؤ انہیں کمرہ دیتا وے تے اے دی بیوی کہندی اے تے مسلمان نے نا آمدہ گال سن اللہ والیے جڑے مسلمان ہم دینے نا اے نام دیاں راتاں سو کے نہیں لنگ دیاں اے نام دیاں راتاں گزر دیاں نے تے تہجد اندر گزر دیاں نے غیر مسلمان دا اے قیدہ دے مسلمان راتاں نو جاگ دینے لیکن اونا نو کی پتا وے ساڑھے نوجوان تے سیلمیاں در رات جاگ دینے ساڑھے نوجوان تے ٹھٹرام در رات جاگ دینے ساڑھے نوجوان غیر محرم عورتاں دے نال رات گزار دینے ساڑھے نوجوان جیڑے نے میرے ابیرا اپنیاں زمیناں تے ڈیریاں تے شراب پیندیاں گزار دینے اندر آئیے بی بی جیڑیے اے لوک کے پیا بیمدہ وے اے بچیاں تھوڑی دیر سو گئیاں نے میرے ابیرا انہیں بیکھیا لوک کے پیا بیمدہ وے رات دا حصہ گزرے آوے ہم دیئے میری بچیوں اٹھ جاؤ نیند دا بیلا ختم ہو گیا رب نو منام دا بیلا شروع ہو گیا وے اٹھو میری بچیوں وضو کرو تے مسلے تھے رب دا ترلا ماریے وضو کرو تے رات رب دے سامنے روم دا بیلا ہو گیا وے مسلے تے کھلوم دا بیلا ہو گیا وے میرے ابیراؤ اینا بچیاں نو اٹھایا وے مامی مسلے تے آ گئی ہے ایدیاں بچیاں می مسلے تے آ گئیاں نے کنی دیر اینا قیام کیتا وے
الحمدللہ رب العالمین۔ اللہ تیریاں ہی تعریفاں نے، اے ماں تے تیاں جڑیاں نے نماز اندر رو رہیاں نے، اے غیر مسلم آیا تھے آمدہ بی بی سانوں میں کلمہ پڑھا کے مسلمان کر دے، سانوں تے ہون پتہ لگا وے جینا میں مسلمان دائے مرنا میں مسلمان دائے۔ نوجوانوں زندگی دے ایام مک دے جا رہے نے، اور جمعہ دا ٹائم بڑا تھوڑا ہوندہ وے، میں بڑی محبت نال اے حدیثاں تے اے واقعہ آپ نبی پاک علیہ السلام دے دسے لکھ کے لے آیا، میرا دل سے اور بیان کیتا جاندہ لیکن وقت ختم ہو چکے آوے۔ اے نوجوانوں اللہ دی قسم بڑھاپے دے امتدار اندر نہ رمیں، پتہ نہیں کتھے زندگی دے ایام ختم ہو جانے نے۔ اے بڑے بڑے نوجواناں دے لو روز لاشے اٹھ دے نے، جوانی تے مام نہ کریا کر، پیسے تے مان اپنے ڈنگر تے جانورام تے مان نہ کریا کر، ایک گل یاد رکھی زندگی گزارم دا دستور بنا لے۔ اے تیری گردن اتر جائے لیکن تیری گردن کسے غیر دے سامنے نہ جھکے۔ اے کئی بندے جدوں سلام لیندے نے انج جھک جاندے نے، سلام لینا کدی نہ جھکیا کر، مومن بندے دی شان نہیں دے۔ اے سلام لیا کر کھڑا ہو کے نبی علیہ السلام نے فرمایا رب نے ایک سر بنایا، دسیا کہ تیرے کان دو نے، تیرے ہاتھ دو نے، تیرے پیر دو نے، تیرے ہونٹ دو نے، اللہ نے سر ایک بنایا تے دسیا تیرا سر بھی ایک ہے تے کائنات دے رب دا در بھی ایک ہی ہے۔ سلام کھڑا ہو کے لیا کر، اے جھکنا صرف رب دے سامنے ہے۔ دوسری گل یاد رکھیں، کسے پیر دے چکمے اندر نہ آ جاویں، اے جڑے سر پیر جگہ جگہ تے بیٹھے ہوئے نے، میں جنام دے ذریعے پتہ کرنا ماں مینوں تیرے گھر دا بھی پتہ ہے، تیرے گھر جادو دا اثر ہے، تیرے گھر اندر تویدم دا اثر ہے، انہوں پوچھ غیب دا علم رکھن والا کلا بادشاہ ہے، اے جھوٹ مار دے تے ساڑیاں ماما بہنا انام دے پلیکھے اندر آ جاندیاں نے۔ ادراج جو کچھ زمین اندر آسمان اندر بولو جانن والا کون ہے؟ کائنات دا رب جانن والا۔ تیسری وصیت حکیم لقمان دی، میرے پتر اپنے ماں باپ دی گستاخی نہ کرے آجے۔ اے وصیتاں تانوں میں سنا اس وجہ تو رہا اے دیتے عمل کیتا جائے، شرک نہ کرنا، غیب دا علم رب کو لے یاد رکھنا، اپنے ماں باپ دی گستاخی نہ کرے آجے۔ جدے ماں باپ ناراض نے او دی اللہ دے ہاں نمازاں میں قبول نہیں جے ہوندیاں۔ چوتھا بڑا عمل ہے نماز چھڈن والا، نبی پاک علیہ السلام نے فرمایا مسلمان نہیں ہو سکدا اے جمعہ ادھروں سن کے ادھروں کڈن واسطے نہیں دے۔ گجراں والا تو آئے ہویا پیغام، طالب علم ہاتھ بن کے پیغام دے رہے آوے، اینا چار گلاں تے عمل زندگی اندر تو کر لے، اللہ دی قسم دنیا میں بہتر ہو جائے گی، اللہ ساڑی آخرت بھی بہتر فرما دے گا۔ اللہ تواڈی میری حاضری قبول فرمائے۔ اللہ جو سنیا سنایا سنن اندر یا سنان اندر کوئی غلطی ہوئی ہے اللہ درگزر فرما کے اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ زندہ رہیے اسلام تے، اللہ ساڈا خاتمہ امام تے فرما دے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔